کافراں تے رب نوں انہاں غصہ نہیں جنہ منافقاں تے آندا ہے۔ دونوں باتیں ہی غلط نے۔ ایک بندہ زبان تو کلمہ پڑھ کے عمل نہیں کردا، ایک وہ بندہ عمل کردا ہے پر کلمہ نہیں پڑھدا، دونوں ہی فارغ نے۔ وہ جو نے جنہیں دلوں مانتے نے پر زبان تو اقرار نہیں کرتے، لوگ کی کہیں گے اللہ اکبر میرے بھائی وہ بھی پھنس جان، انہاں دونوں کوئی نہیں بچنا۔ دونوں دی مسالہ سن لو۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مدینہ منورہ تشریف لے آئے نے۔ میرے نبی مدینہ منورہ دے اندر اپنی تبلیغ جاری رکھے ہوئے نے۔ وہ جو لوگ نے جنہ کلمہ پڑھ لیا مسلمان ہو گئے نے، نبی پاک دیاں باتاں مننیاں شروع کر دیتیاں نے۔ آپ جو کہندے نے وہ کہندے نے آمنا و صدقنا، سونیا تسی جو آکھیا اسی ایمان بھی لے آئے ہیں، تصدیق بھی کر دیتی ہے، اج تو بعد توڑے پیچھے چلیں گے، اور کچھ نہیں کرن لگے۔ ایک ٹولا ہے، اے ایمان والا ہے، اے ہے سلامتی والا، اے ہے جنہوں اللہ پاک نے اولئک هم المفلحون دے سرٹیفکیٹ عطا فرما دیتے۔ ایک ٹولا ہوئے وہ کہندا اسی تا مننا ہی کوئی نہیں، اسی توڑے آکے نہیں لگنا، اسی تے اپنے نبیاں نو مننا گے، اسی اپنیاں کتاباں نو مننا گے۔ کوئی کہندا میں تورات نو مننا ہے، کوئی کہندا میں انجیل نو مننا ہے، کوئی کہندا میں عیسیٰ نبی دی پیروی کرنی ہے، کوئی کہندا میں موسیٰ نبی دے دین نو مننا ہے۔ اے اپنے اپنے نبیاں تے قائم نے۔ اے لوگ اللہ پاک کہندے نے ٹھیک ہے تسی اپنی مرضی کر کے آؤ، کل قیامت والے دن میں اپنے فیصلے سنا دیواں گا۔ ایک وچ تیسرا ٹولا سی، انہاں دا سرگنا جڑا سی نا او سی عبداللہ بن ابی، بہت بڑا منافق۔ اللہ دے پاک پیغمبر نے انہوں رئیس المنافقین کیا ہے۔ ایک کون سی جنہیں زبان تو کیا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ۔ انہیں کچھ لوگ اپنے نال ملا لیں، کہندا ہے زبان تو کلمہ پڑھی جاؤ، نمازاں بھی نبی پاک دے پیچھے پڑھی جاؤ، اللہ اکبر کہندا نبی پاک جدن نو ٹر لوگاں دے سامنے ٹر پو، لیکن دلوں انہاں دے مخالف ہی رہنا، دل نو کلمے دے نال ملانا نہیں، منہوں کلمہ پڑھنا ہے، دل وچوں سونے نبی محمد دی مخالفت کرنی ہے۔ ایک کے ٹولا، ایک تیسرا ٹولا انہاں دے بارے رب نے قرآن نازل کی، انہاں دے بارے قرآن نازل اذا جاءک المنافقون، اے سورہ منافقون انہاں دے بارے نازل ہوئی۔ نبی پاک نو انہاں بڑا ہی تنگ کیتا۔ اے کچھ لوگ سن، کوئی 200-300 لوگ مدینہ منورہ اندر جنہاں دا کم یہ سی، نبی پاک نظر آئے نے، اپنے آپ نو بڑا جناب خوش اسلوب کر کے پیش کر دیندے نے۔ نبی پاک ادھر ادھر ہوئے نے تے اسی وقت اپنے کافر بیلیاں نال مل جاندے۔ اللہ پاک نے فرمایا اے میرے نبی جڑا منافق ٹولا ہے نا انہاں دے دلاں تے مہر لا دتی، کدے بھی انہاں نوں اسلام دی توفیق نہیں ہوئے گی، اے منہوں ہی کلمہ پڑھ دے رہن۔ تے پھر ہویا کی اے عبداللہ بن ابی میرے نبی 10 سال مدینہ منورہ اندر رہنے، 10 سال میرے پاک پیغمبر نے حیاتی والے گزارے، 10 سال میرے نبی اسلام دی تبلیغ کرتے رہے۔ اے بندہ میرے پاک پیغمبر نو دھوکھا دیندا رہیا، میرے نبی نو علم بھی سی، اللہ پاک دے نوٹس اندر بھی سی، لیکن میرے رب نے بھی انہوں دنیا اندر کچھ نہیں کیا، نبی پاک نے بھی انہوں کچھ نہیں کیا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جدو اندہ آخری ویلا آیا نا، عبداللہ بن ابی مرن لگ گیا، اندہ ایک بیٹا نبی پاک دا صحابی بن گیا، انہیں کلمہ پڑھیا، نبی پاک دے پیچھے لگ گیا، انہیں کلمہ پڑھیا، دلوں میں پیر بھی کرن لگ گیا۔ عبداللہ بن ابی دا بیٹا میرے پاک پیغمبر کو لایا، کہندا ہے اللہ دے نبی جی میرا باپ آخری اسٹیج تے ان دی موت دا ویلا لگدا قریب آ چکیا، مرن لگ گیا۔ اے جدو فوت ہونے لگا نا انہیں اپنے بیٹے نو اپنے کول بلایا، کہندا ہے عبداللہ بیٹے میں تیرے نبی دی بڑی مخالفت کیتی ہے، میں تیرے نبی دے خلاف بڑا رہا ہاں، آج میں تیرے اگے ایک عرض کرن لگا،
तू अपने नबी नूं जाके गल मेरी तरफों कह दें। नबी दा सहाबी कहंदा अब्बा जी हुक्म करो। कहंदा बेटा अपने नबी नूं कहीं जदों मैं फौत हो जां ते मैनू अपना कपड़ा दे दे जिंदे विच मैनू कफन दिता जाए। सोने नबी नूं कह दें जदों मैं फौत हो जा मेरी नमाज़े जनाजा आप पढ़ा देवे। आंदा अपने नबी नूं कह दें अपना लुआब मुबारक मेरे मुंह विच पा देवे। तीन चीज़ों की डिमांड की। इनका आखिरी वेला आया, ए फौत हो गया, इनका बेटा नबी दा सहाबी मेरे पाक पैगंबर दे दरबारे आलिया विच पेश होया। महबूब पैगंबर नूं जाके कहंदा नबी जी, अल्लाह दे नबी जी, मेरे बाप ने तोड़ी बड़ी मुखालफत की, तोनू बड़ी तकलीफ दी, बड़ा परेशान किया, पर जांदियां जांदियां तीन गल्लां कर गया। अल्लाह दे नबी जी अगर शफकत कर दो तो तोड़ा कुछ नहीं जाना, शायद अल्लाह मेरे बाप नू माफ कर दे। और मेरे भाई अज जबान तो कलमा पढ़ के दिलों उसकी हमायत ना करने वाले ए बाप अपने दिल में नोट कर लें। नबी पाक ने फरमाया मेरे सहाबी ठीक है, अगर तेरे बाप ने मैं मुहम्मद के कोलों एक चाहत रखी है, मैं एक काम करने वास्ते तैयार हां। अल्लाह, ये तो मेरे नबी दा अखलाक सी ना, ये मेरे पाक पैगंबर दा हौसला सी, ये सोने नबी दी खूबी सी। अल्लाह पाक ने अखलाक की ऐसा अता कर छड़िया सी। मेरे पाक पैगंबर दे ना काफरां भी ना नहीं सी करते। ये तो जबानों कलमा पढ़ता सी ना, दिलों मुखालफत करता सी, और जिन्हों दिलों भी ते जबानों भी नबी पाक नूं गालियां दित्तियां, मेरे पैगंबर ने उन्हां नाल भी चंगा ही सलूक कीता। एक अलग मौजू। तो बहरहाल अल्लाह दे पाक पैगंबर तैयार हो गए। आपने अपना लुआबे दहन भी जाके दे मुंह में पा दिता। मेरे नबी ने अपना लिबास भी दिता, इनू कफन भी दे दिता गया। नबी पाक पहुंच गए, इनकी नमाज़े जनाजा तैयार हो चुकी है। मेरे महबूब पैगंबर इरादा करके पहुंचे ने कि मैं इनकी नमाज़े जनाजा पढ़ानी है। अल्लाहु अकबर। अल्लाह पाक ने आसमान तो कुरान नाज़िल किया। अल्लाह पाक कहते ने और जिन्हें मैनू इन्ना गुस्सा दिलाया, सोने नबिया ला तुसल्ली अला कब्रिही, मेरे महबूब पैगंबर तेनू इजाजत नहीं तू इनकी मैयत ते खड़ा होवें, इनदे वास्ते नमाज़े जनाजा पढ़े, मैं तेनू इजाजत नहीं देंदा। अल्लाह पाक ने कुरान नाज़िल करके मना फरमाया भी जेड़ा बंदा मुंह तो कलमा पढ़दा पर अमल नहीं करता, दिलों हो रहे जबान तो हो रहे, ऐ मेरे महबूब पैगंबर तू दी नमाज़े जनाजा नहीं पढ़ा सकता। और नाल ही रब्बे जुल जलाल ने फरमाया मेरे नबी जे तू अपने अखलाक के आलिया दी वजह तो इस बेईमान दा 70 दफा भी नमाज़े जनाजा पढ़ा दे, महबूबा मैनू माफ नहीं हो करना। अल्लाह, असी की समझ लिया अपने आप को? ओ मन 1.5-2 मन का तू बंदा, तेनू रब ने मिट्टी चो पैदा किया है और तू अपने आप को बहुत बड़ा इंज पूरी दुनिया का मालिक समझ के बैठा है। कुछ ते ख्याल कर, तेरे उत्ते अल्लाह की जात भी मौजूद है। कुछ ते सानू ख्याल करना चाहिए और कुछ ते हया करना चाहिए। ये आंदा है मेरी नमाज़े जनाजा मुस्तफा पढ़ान, आप फरमाते ने मैं पढ़ा देना, लेकिन रब कहता है सोनिया तू 70 दफा भी पढ़ाए तो मैनू माफ नहीं हो करना। ते मेरे पाक पैगंबर फरमाते ने ऐ मेरे सहाबी तू नाराज ना हुई, अगर मैनू पता चल जाए अल्लाह पाक मेरे 71 दफा नमाज़े जनाजा पढ़ान नाल तेरे अब्बे नू माफ कर दे, तो मैं 71 दफा पढ़ान लई भी तैयार हां। ये मेरे नबी दा अखलाक है। लेकिन मैं अर्ज कर रहा जिन्हों ने मुंहों कलमा पढ़िया लेकिन दिलों नबी पाक नू नहीं मन्निया और अल्लाह की बात ते अमल नहीं किया, कुरान उन्होंने सीने नाल नहीं लाया, रब कहंदा उन्हां दी नमाज़े जनाजा मेरा नबी भी पढ़ाए तो मैं माफ नहीं देता। और असी जनाब इस चक्कर जी बैठे हम कलमा ते पढ़िया ना, वो कलमे वाले सारे जन्नत में जाएंगे, साडा ये ज़हन बन चुका है। और कोई गल जी नबी पाक ने तो फरमाया ला इलाहा जिन्हें कह दिता, जिन्हें ला इलाहा इल्लल्लाह पढ़ लिया उन्होंने अल्लाह ने जन्नत देनी देनी। ऐस गल ते भरोसा करके बैठे हो, ऐस गल ते तवक्कल करके बैठे हो। लेकिन ये नहीं असी कहते कि नबी पाक ने भी फरमाया ला इलाहा इल्लल्लाह
خالصم من قلبہ ہی، اور جنہیں کلمے نو پڑھیا تے دلوں پڑھیا رب انہاں نو جنت دے گا، او جنت جان گے۔ ساڈے ورگے نہیں جڑے زبان تو کہنے کھانا جنگی کھانا داری پوری کرنے واسطے بھی چلو یار مسلمان لسٹ نام تے آ جائے گا نا، اسی صرف نام لکھایا ہوا ہے، عمل کوئی نہیں۔ اب جن بے نماز نے کلمہ پڑھیا ہوا نماز نہیں پڑھ دے، رمضان دا مہینہ آئے گا روزے نہیں رکھن گے، زکات بالکل ادا ہی نہیں کر دے، کدے سوچ ہی نہیں آئی کہ اللہ نے اتنا مال دیتا ہے، انہاں حساب کتاب کر کے اللہ دے راہ وچ خرچ بھی کرنا ہے، خدا دی قسم ہے، ممبر رسول ہے، رب دا قرآن ہے، رب کہہ رہے ہیں انہاں دا رویہ منافقاں والا ہے، انہاں دا رویہ منافقاں والا ہے۔ انہاں منہ کلمہ پڑھ کے اسلام دا لباتا اوڑھ کے رب نال بھی دھوکا کیتا ہے، مصطفیٰ نال بھی دھوکا کیتا ہے، رب دے قرآن نال بھی دھوکا کیتا ہے۔ اس بندے نو زمین تے زندہ رہن دا کوئی حق نہیں جنوں اذان سنائی دیندی اور ہے بھی مسلمان تے پھر نماز پڑھن واسطے کھڑا نہیں ہوتا۔ سوچن دی بات ہے۔ اور اسی پتہ کی سمجھنے ہیں اج اسی انہاں نو قرآن دیاں باتاں نہیں سمجھدے، اس دور اندر اسی یہ جڑیاں باتاں میں کر رہا نا، ساڈے لوگ انہاں نو رب دیاں باتاں نہیں سمجھدے، ساڈے لوگ انہاں نو رسول اللہ دیاں باتاں نہیں سمجھدے، ساڈے لوگاں دے ذہن 'چ بات آ گئی یار مولوی تے کہندے ہی نہیں۔ یہ جنیاں باتاں میں کر رہا حالانکہ قرآن پڑھ کے کر رہا، میں قرآن دی بات کر رہا، رسول اللہ دی بات کر رہا، رب رحمان دی بات کر رہا، پر لوگوں دے ذہن 'چ بات ہے مولوی دا کام ہی ہے، انہیں تو کہنا ہی کہنا، انہیں تو انج دسی جانے نے ڈرائی جانے اللہ، بس ساڈے دن 'چ بات بیٹھ یہ کنے بٹھائی شیطان، یہ شیطان حملہ کردا ہے، وہ کہندا بھی مولویوں دا تے کام ہی ہے نا، تو تانوں کہنا ہی کہنا، تو ڈرو ڈرو نا، اللہ دی رحمت بڑی وسیع ہے، رب بڑا معاف کرنے والا ہے، انہیں 100 قاتل نو معاف کر دیتا ہے، تینوں تو معاف کر، تو ایڈا بڑا جرم کیتا ہی کوئی نہیں، لیکن 100 قتل کرنا اتنا بڑا جرم نہیں ہے۔ کلمہ پڑھن تو بعد نماز تو خالی رہنا، کلمہ پڑھن تو بعد میرے دوستوں روزے تو دور بھجنا، کلمہ پڑھن تو بعد زکات نہ دینا، کلمہ پڑھن تو بعد مال دی توفیق دے باوجود حج نہ کرنا، اتنا بڑا جرم ہے، اتنا بڑا گناہ ہے کہ اتنا بڑا جرم اور گناہ 100 قتل کرنا بھی نہیں ہے۔ پتہ ہے دے اور جڑا 100 قتل کرنے والا سی وہ بھی اللہ دے رستے تے ٹاٹ ہویا سی تاکہ آج تو بعد میں کلمے نو سمجھ لاں اور کلمے تے عمل کرنے دی کوشش کراں۔ وہ اس واسطے گھروں نکلیا سی، انہیں اپنی بستی تا چھڈی سی تاکہ میں نمازی بن جاؤں، تاکہ میں حاجی بن جاؤں، تاکہ میں روزہ دار بن جاؤں، انہیں اپنی بستی تا چھڈی سی، تے رب نے انہوں معاف بھی کر دیتا، وہ دلوں بدل گیا، انہیں اپنا دل کلمے دے نال ملا لیا سی۔ اسی اپنے کلمے دے نال دل نہیں ملا رہے، اسی گزارا کر رہے ہیں، اسی زندگی نو تکا لا رہے ہیں، اسی وقت گزار رہے ہیں، کھانا داری پوری کر رہے ہیں، وقت گزر جائے، پتہ نہیں 50-60 سالہ زندگی اندر تھوڑا جا مال جمع ہو جائے، اندر سارا نام نکل جائے، اندر میرے عہدے دا نام نکل جائے، میری اولاد نو فائدہ ہو جائے، اور کدے سوچیا کر تیرے جسم نو کو فائدہ ہونا ہے کہ نہیں ہونا، اینو بھی اپنی جہنم دی آگ تو بچا، اندے بارے میں تھوڑا بہت سوچ، دن رات ایک کیتا ہوا ہے، مال کٹھا ہو جائے، اولاد دا فلاں کام ہو جائے، اولاد دا فلاں ہو جائے، اور میں کئیاں نو ویکھیا جنہاں دی اولاد ہے ہی نہیں، وہ بھی جناب بولے ہوئے پھر دے، سمجھ نہیں آتی انہوں زندگی کیویں گزار، کھان والا بھی پیچھے کوئی نہیں، ہنڈان والا بھی پیچھے کوئی نہیں، اپنا دے پتہ ہی کوئی نہیں۔ سانو کی ہو گیا ہے، کی وجہ ہے کہ اسی کلمے دی بیک تے نہیں